خیر تھی وے بندہ نمازاں پڑھ دے تاکہ خیر تھی وے بندہ کہیں نال صلح کرن دے تاکہ خیر تھی وے لیکن کام سارے ہومن شر والے خیر کیویں پیدا تھی سی قرآن پاک جل کریم میں کو جیو جے کام نشن جنہ کاماں دے اندر خیر ہے دساں او کام کرن تے آپیں خیر ہے یا اللہ یہ سارے بندے چاہندن کہ انشاءاللہ خیر ہوئے اللہ کریم فرمائے دے جے خیر چاہیے وے تو خیر والے رستے بھی گولو خیر والے رستے بھی گولو تو خیر والے کام بھی گولو بندہ روڈ تے آتے ستا پیا ہوئے تے آکے آپ میں اللہ خیر کرے سی بندہ دکان دا شٹل بند کر کے باہر بیٹھا ہوئے تے آکے آپ میں اللہ خیر کرے سی بندہ موت دے منہ جا اپنا منہ ڈیتی پیا ہوئے تے آکے اللہ خیر کرے سی نہیں تھی سکدا مہمان دار تے بیٹھے ہوئے بندہ روٹی کھانا نہ پکاوے پوچھو کیوں نہیں بنایا آکے اللہ خیر کرے سی اللہ فرمائے دے جے خیر چاہی دی وے تے کام بھی خیر آلے کرو دس چھوڑا سن دیو دیکھو میرے ادھر خیر آلے کام دی ضرورت ہے تا خیر پیدا تھی سی آسمان دے تلے زمین دے اتے کام مومن شر والے تے پیدا تھی وے خیر اے ناممکن نہیں ہو سکدا اے دوہیں چیزاں یار اے آپس امپاسبل الفاظ متضاد بندہ کام بھی خیر دا کرے تے پیدا بھی خیر تھی دیئے بندہ روز چوچا قسمہ چاہے تے آکھے اللہ خیر کرے سی روز بندہ 3-4 ڈبیاں سگریٹ جہاں پی ونجے تے آکھے اللہ پہ خیر کرے سی بندہ روز دنیا کائنات دیاں تاش دیاں محفلہ لا کے باوے تے آکھے اللہ پہ خیر کرے سی نہیں تھی سکدا خیر اندیے خیر دے کم کرنال شر والا کم کری جے تے خیر نہیں آ سکدی میرو دیکھ وقت مختصر ہے میں تے کو اللہ کریم دا قرآن سناون چاہنا میرے مالک کائنات نے ہر بندے کو خیر دا کم دسائے اللہ کریم نے کچھ کم خیر دے دسائے نو تیرے سامنے قرآن چو گول کے سمجھاون چاہنا رب دا قرآن ہے سورت نا سورت النور 18واں سپارہ ہے آیت نمبر 27 ہے اللہ نے ایک خیر دا کم دسائے اللہ فرمائے دے وڈے ہو چھوٹے ہو آلہ ہو یاد نہ ہو امیر ہو یا غریب ہو کالے ہو یا گورے ہو اگر ایک کام خیر والا تو سا کرو جا میں اللہ کریم تورے اندر خیر دے دروازے کھول دے سا یا اللہ کیڑا کام خیر دے اللہ کریم نے فرمائے یا ایوہ الذین آمنو او ایماندارو ایمان دے دعوے دارو جی پروردگار عالمہ اللہ فرمائے دے خیر لوڑی وے جی اللہ کریمہ خیر دی لوڑے اللہ فرمائے دے خیر دا کم پیا دسینا خیر دا ذریعہ پیا دسینا خیر دا طریقہ پیا دسینا خیر دی سڑکی پیا دسینا خیر دا راہ تے خیر دا بننا پیا دسینا لا تدخلوا بیوتا غیر بیوتکم حتی تستانسوا وتسلموا علی اہلہا ذالکم خیر لکم ذالکم خیر لکم لفظ خیر تے غور کر او ایتا پڑھساں جنہ ایتا ہے لفظ خیر ذکر ہو سی ذالکم خیر لکم لعلکم تذکرون توجہ میری طرف کیڑے کام رسنا خیر دے کیڑے کام خیر تھی انشاءاللہ یا اللہ کیڑے کام خیر دے دیکھو میرے ادھر یہ سورت النور 18واں پارہ آیت نمبر 27 اللہ کریم نے فرمائے مومنو ایک خیر دا کام دسیندہ پیاں وے تو سنو سو تو مزاج دسیندہ کون پہ بولو تینہ مطلب ہے جیڑا کام اللہ دسے والا اللہ آکھے بھی صحیح بھی خیر دا کام ہے کیا ہوں دے خیر کہنا ہوں سے بولو میں آکھاں ہو سکتے میری گالے شک تھی سکتے لیکن اللہ آکھے خیر دا کام ہے خیر تھئی گے نا تھئی ہونڈا ساں کیڑا کام ہے
تھوڑا جہاں ہے میں کڑوا گھٹ وہ پیچھے سمجھن دی دیر ہے ذرا پیچھے آپ پہ سب سے ٹھیک تھی ویسے یا اللہ کیڑا خیر دا کام ہے اللہ فرمائے دے لا تدخلو نہ پہ داخل تھی وائے لا تدخلو یہ لکھا ہے نہ پہ داخل تھی وائے بیوتا کہیں دے گھر غیر بیوت قوم اپنے گھریں دے علاوہ اپنے گھر دے علاوہ کہیں دے گھر اندر داخل نہ پہ تھی وائے یا اللہ کیوں اللہ کریم فرمائے دے حتی تستانسو داخل تھیون کنے تن میں پیار رکیں دا لیکن داخل تھیون دا طریقہ کار پیار رسینا جڑے ویلے اپنے گھر دے علاوہ اپنی بھین دے گھر ونجن لگو اپنے گھر دے علاوہ اپنے سکے بھرا دے گھر ونجن لگو جڑے ویلے اپنے گھر دے علاوہ اپنے رشتہ داریں دے گھر داخل تھیون لگو جڑے ویلے اپنے گھر دے علاوہ ماسی تے پھوپھی دے گھر دے اندر داخل تھیون لگو توجہ جڑے ویلے اپنے گھر دے علاوہ اپنے حاکم سائیں دے گھر دے اندر داخل تھیون لگو حتی تستانسو پہلا کام میں پہلے انہاں دے گھر دے دروازے تے ون کے دستک دیونی ہے جے بیل لگی کھڑی ہے تے بیل وجاونی ہے جے دستک دیونی پوے تے دستک دیوائے تیری بولیے سمجھاواں پہلے ون کے انہاں دے گھر دا دروازہ کھڑکاونے تے ہاتھ مارنے تے جڑے ویلے اندر وچوں آواز آوے ول دوجا کم ہے وَتُسَلِّمُوا عَلَىٰ أَهْلِهَا جیڑا بندہ بھی ولدہ دے وے ولدو جے نمبر تے کو سلام چا کرائے جے اجازت دے وے اندر دی تل لگے ونجائے جے اجازت نہ دے وے تے چپ کر کے بغیر ناراض ہو کے گھر واپس آ ونجائے یا اللہ جے ای کری جے فائدہ کیا تھی سی اللہ فرمائے دے ذالکم خیر لکم ای کام کرنے چا توڑے واسطے خیری خیر کیسے سمجھ آئی جہیں دے گھر ونجو پہلے کیا کرو گاہ نہ جتا کھڑا ہوئے گاہ جان دے گاہ گاہ نہ جتا کھڑا ہوئے یہ نہ ہوئے ٹینشن پریشان یہ تے اپنی ماسی دا گھر ہے یہ ساری ماسی دی جڑی دھی نہیں وہ اتنی پرنی ہوئی ہے تے اے اون ساری ماسی دی دھی یعنی ساری مسات دے دیر دے جماترے دا گھر ہے واہ جو رشتے گئین سے ورنہ جو ہاں پہ کوئی راحت کڑھنا بس پیک ہے ہون کچھ نراز نہیں ہوتے بڑے خیر دا کام رسنے طریقہ کارے نبی پاک اپنے حجرے دے علاوہ جے اپنی بیٹی سیدہ طیبہ طاہرہ حضرت فاطمہ دے گھر آئیں پہلے دستک دینے کیا دینے سلام کرنے اجازت گھن دینے اپنی بیٹی دے گھر اتنا ساتھ ہیں جیڑا ساکو آمن ونجان نہ دے وے تے انجھے نہ رشتے کرن دے کوئی لجے لوگ ہیں چل بڑی بات سامان تے آپ رٹھا انہیں دے گھروں کھدے بیٹھے آخر پیو ہیں آمنا دے سادے کی نہیں پردے پہ تھی پیو دے مذہبی دے مان گئی اللہ کریم نے فرمائے خیر دا کام تو آکو دسینا یا اللہ کیڑا کام ہے اللہ فرمائے دے جدہ بھی جیڑے ویلے بھی اپنے گھران دے علاوہ جیڑے گھر داخل تھی ون لگو پہلے کیا کرو سارے وڈیرے پہلے جلے اپنے گھر جو آمنا پہلے دروازے تے کھڑ کے کھنگورا مرنے ایمیں یا کوئی سارے بزرگیں نا میں کچھ جنگی دران دے یاد ہے کیا کرنے ہیں حقل مرنے ہیں کھنگورا مرنے ہیں تے جیڑا بندہ کام چا کرے وال کیا ہے ہوندے چھے بولو خیر ہے یا کرنا اور اے سورت النور سپارہ 18 ہے این آیت کی نے پہلے اللہ سے کیوں اے گال کی تھی
ایندے کنے پہلے اللہ کریم نے حضرت عائشہ صدیقہ تے بہتان والا واقعہ ذکر کیتے این کنے پہلے اللہ نے بہتان دی سزا ذکر کیتی ہے تے ہن اللہ اصول پیا دسیں دے کیا مانا اللہ فرمائے دے اگر آپس وچ بہتان درازی کے بچنا چاہندے ہو جڑے ویلے داخل تھے کرو پہلے اجازت کی دی کرو تے سلام کیتا کرو ایک دوجے تے بہتان دا موقع نہ بن سی ہی آیت کریمہ کے پہلے اللہ نے زنا دی حد دسائی ہے جڑا بدکاری کرے جڑا حلال چھوڑ کے حرام کرے ان دی سزا اللہ نے ذکر کی دی ہے اللہ فرمائے دے اگر زنا دے سزا ماں کے بچنا چاہندے ہو اگر بہتان دے الزام کے بچنا چاہندے ہو اگر بہتان دے کوڑیاں کے بچنا چاہندے ہو تیری بولیے سمجھاواں اللہ کریم نے فرمایا اگر اپنی عزت کو داغدار ہون کے بچاون چاہندے ہو اگر اپنی دھی بین دی عزت دی چادر بچاون چاہندے ہو بل کیا کیتا کرو لا تدخلوا بیوتا غیر بیوتکم حتی تستانسوا وتسلموا علی اہلہا ذالکم خیر لکم لعلکم تذکرون کیڑی شاید ضرورت ہے دعا کرو اللہ خیر کرے تو بغیر اجازت دے گھریں جو وڑ دے راسو تو خیر آ سکتی ایمان نال دس آ سکتی یہ آکھے سا اپنے آمن ونجن ہے پیا پیو ڈاڑے کلو ہے پیا وہ قوم دے بے ایسا قوم دے بے آکھے دے پیو ڈاڑے کو آمن ونجن وہ توارے کلو کوئی پوچھنا لا بول سے باکھے تو سامت کین چاہ گالیں پہ کرن دے وہ کدیں فرق نہیں آیا دے کدیں فرق نہیں آیا اے جڑے اثر جل دے جے جڑے دل دے پاک ہو جے جڑے دل دے پاک ہو جے جڑے دل دے پاک ہو مدینے دے رہن والے کو تو زیادہ پاک نہیں تھی سکتے انہیں تے اماں جان کو نہیں چھوڑیا ساڈے دل وچ کدیں فرق نہیں آیا جی اگر فرق کریں نہیں آیا تو روز ہر دوجے تریجے دھی بھین کہیں دی نکل کے عدالت و نکاح پڑھوائی کھڑی ہے بغیر اجازت دے گھر میں داخل تھی وان دا نتیجہ نہیں تبھی اکڑی ہے دا نتیجہ یہ اکے دا اپنا مساج ہے یہ اپنا ملیر ہے یہ اپنا سوت رہے گاہ جتا کھڑے کوئی بندہ گال کرن نہیں کرے مولے سے کہیں جی گال کرن میں آپ اپنے قریبی رشتہ داریں کو ایک دفعی میں بیٹھے آسے گال کی تیمی تے او خیر نالوں نے ولا کرہی حضرت دا سلام ہی نہیں کیتا میں کہ سبحان اللہ چاہستے آئی کل میں پڑھا ہاں یہ ساریا چیزیں تروئینا بن یہ خیر دا کم ہے یا کم ہے بولو توجہ میری ڈاکٹر صاحب درائی میرے دیکھو یہ خیر دا پہلا کم ہے کہ جڑے ویلے داخل تھے کرو کیا کیتا کرو بولو یار اوہ سوہنا نبی اپنے گھریں چونیا پہلے سلام کرنا ساکو تے اللہ بھامے سلام آیا کرے نہیں کیا خیال ہے اساں جو ہی پیر اور نکے دی اماں ودیاں سلام پیو میرا پڑھ سی جیندے چ رحمت بھی برکت بھی جتنا چے کو ملے وہ آدھا کیا السلام علیکم نہیں سے کیا جیندے چ خیر ہے اللہ کریم نے ناراض نہیں کس بات نال کٹھے تھے ہو تو صحیح وڈے جلسے تے میں کو آدھا گھنٹہ دیندے ہو اج تے بیٹھے ہوں آپ انشاءاللہ توجہ ہے اللہ کریم نے فرمایا تو کو خیر چاہی دیئے ہے یا کہنا ضرورت ہے پہلا کامی وے تو صحیح اٹھن بہن بند کرے سو تو میں تقریر شروع کرے خیر دا کام میں اللہ کریم نے فرمایا جڑے ویلے کہیں دے گھر داخل تھی وہ پہلے کیا کرو اجازت کی دی کرو آج دے بعد انشاءاللہ ہی میں کرنے وعدہ ہے بھین دا گھر ہے بھنویے دا گھر ہے سوتر دا ملیر دا مساج دا پہلے کیا کرنے تو ساں آکسو اساں سونا ہے رب دا قرآن ہے 18واں سپارہ ہے سورۃ النور ہے آیت نمبر 27 ہے اللہ سے آکے ایمیں کیتا کرو تو خیر پیدا کرے سمجھ آ گئی تے اللہ پاک نے قرآن پاک دا دوجا مقام تے خیر دا کام اللہ کریم نے خیر دا کام دسائے رب دا قرآن بھی سورۃ سورۃ النحل 14واں سپارہ ہے آیت نمبر 126 ہے اللہ خیر دا کام دسینا پے اللہ فرمائے دے وڈے او چھوٹے او کالے او گورے او تو کو ہر ویلے خیر چاہی دیئے تے خیر دے کام بھی سنو اللہ پاک نے دسائن اللہ پاک کا کیڑا کام ہے اللہ کریم نے فرمائے والا ان صبرتم
لہوا خیر للصابرین. لفظ خیر کیڑا لفظ اے پروردگار عالم خیر کیویں اوسی. اللہ فرمائے دے جڑے ویلے دکھا وقت آوے تکلیف آوے پریشانی آوے مصیبت آوے جڑے ویلے گھاٹا وعدہ تھی وے بیماری لگ ونجے اللہ کریم نے فرمائے فوتگی ہو گئی ہے گھاٹا آ گئے پکیاں فصلاں تباہ تھی گئے اج سریاں دا ماحول نہیں رہیا جڑا پہلے ہوندا آئی اج کپاواں دا ماحول نہیں رہیا جڑا پہلے ہوندا آئی وستیاں بارشاں تے پکیاں فصلاں اے اللہ دی ناراضگی ہے. اللہ کریم نے فرمایا اگر خیر دا کام چاہی دائی وے اگر میں کریں تو اکو ازماواں تو اجیں پکے فصلیں تے بارشاں وساواں میں اللہ کریں تو انے فصلیں دی پیداوار گھٹاواں. اللہ کریم نے فرمایا تو انے ذمہ کیڑا کام ہے اللہ پاک کا کیڑا ہے. اللہ کریم فرمائے دے والا ان صبرتم تساں صبر چا کرائے لہو خیر للصابرین. میں اللہ دا وعدہ ہے تواڈے نال اگر تواڈی پیداوار گھٹ گئی ہے صبر چا کرو میرا وعدہ ہے تواڈے نال اگر پکے فصلیں تے بارش وس پئی ہے صبر چا کرو اگر تواڈی اولاد فوت ہو گئی ہے صبر چا کرو اگر تواڈے تے مشکل وقت آ گئے لکھا وقت آ گئے ہسپتالاں دا در دیکھنا پائے گئے اللہ فرمائے دے میں تو کو اللہ مشورہ پیا دینا لئن صبرتم اگر تساں صبر چا کرو لاہوا خیر للصابرین میں اللہ تو کو صبر دے بدلے چ خیر عطا کر دے. کیڑی شے دی لوڑ ہے کیڑی شے دی لوڑ ہے نمبر 1 چندے گھر ونجنے پہلے کیا کرنے تے کیڑی شے مل سی خیر مل سی کیا مل سی خیر تھی پوسی تے جڑے ویلے مشکل وقت آوے کیا کرنا چاہیے بولو اللہ فرمائے دے میں اسمین دا ویاں تساں ایمان نال دسو کریں اشور پورے دیتن سے ایمان نال دسو اللہ دی قسم ہے کوئی بندہ یہ سینے تے ہاتھ مار کے میں کو آکے مول سے میں اشور پورا دینا رہا اجا ہی ڈادے ہیں جو پیداوار اللہ صاحب کو ستری دے اساں مزید کھلیاں دے ڈادے انتظار کرو گال جو کریجے مولی صاحب ٹھیک ہے بس تو سائیں ودے او کشکول چاہیے اساں کدا ہے کہ اساں کو دیو اللہ دا حکم ہے ویہاں من تو دے حرام ہے او حرام جو کرنا دا بالیں بچے کو کھوا جلیں مدت گزر گئی وال چٹے تھی گئے ٹبر پورا ویہاں من نال پال جلیں پیداوار گھٹے نہ تے ودھے پکے سریے تے بارشاں نہ آمن تا اللہ بیا سریے چ برکت پاوے اللہ دی کریں منی سے روز ازانہ تھی جن مولی صاحب ازانی آپ نے دیتے اللہ بھمیں تکبیر بھی آئے آکھے سے اینچا چننا مولی کھڑا ایسے مسجد چل دائی نہیں مسجد بہاری دیں دے شدہ صفائیاں کریں دے ازان دیں دے تکبیر آدے شدہ اسا کریں ٹکر نہ پجا سکوں سارے گھر آکے دروازہ گھائی شاباشی وے جوان دے پوترو گردہ نکڑا کے ٹوریے کرو ڈاڈا چنگا کام کریں دے پہو اجاں تک بارشاں نہ آویں تا کیا تھی وے جوان ایک جاٹ شودا میں کو کال ملے تے او رونجے بس نہ کرے میں کہ ایمان نال دس میں ایک گال پوچھدا اشور کرے لیتے تا کہ میں کو یاد ہی کرے نہیں میں اشور کے جاؤ تو میں کہ روز ہے نہ طبیعت ہے کو اللہ سہرے پواوے اللہ فرمائے دے مشکل وقت آوے کیا کرنا چاہیے ہاں کیا کرنا چاہیے کرے سو صبر کرے سو نہ پھر سکو تے صبر چا کرو تو کیا صبر کیتا ہے یارا پھر سکو تے صبر کرو نندڑیاں واٹ کار کچھ نہیں سکتا صبر مل صبر پتہ کہ کو آدم جو ہی دھک لگے ہر شاہ ہے پئی پھر بھی ہے طاقت بھی ہے فوج بھی ہے قوم بھی ہے پیسہ بھی ہے زور بھی ہے روب بھی ہے والوی صبر کر کے معاف کر دیتے سی ایکو صبر آدم یوسف نبی صبر کی تھی کھڑے بھیرانے کو سامنے دیکھ کے اقتدار بھی ہے فوج بھی ہے حکومت بھی ہے جیلہ بھی ہے صبر کی تھی کرنا چاہیے کہ نہیں اللہ کریم نے فرمایا صبر کرے سو تے صبر کرنے سے کیا ہے بولو امام کائنات دے سامنے ایک عورت آ گئی ہے اللہ دے پیغمبر میں کو مرگی دا دورہ تھی دے میرے واسطے دعا چا فرماؤ
اللہ میں کوئی شفا چاہنے آئے. نبی کریم نے فرمائے میں دعا کرے یقینی گالے اللہ تے کو صحت دے رہے سی لیکن میری صلاحی بھی جے صبر جا کر رہے ہیں خیر تھی پوسی. کیا تھی پوسی؟ دو فیدے ہی نہیں صبر دے. دعا کرے ساں شفا منگساں ملسا صرف شفا ایک کم تھی سا جے صبر کرے ساں کتی فیدے نہیں. اے ایمان کائنات کیڑے دو فیدے نبی پاک نے فرمائے مائی جے صبر چا کر رہے ہیں اللہ صبر دے بدلے تیری مصیبت کو دور فرما رہے سی تے دوجا فائدہ ہے اللہ تے کو جنت دا وارث بنا رہے سی. صبر کیتا کرو اولاد دیاں حرکتاں دیکھ کے صبر کیتا کرو. اگر تو کو حاکم سائے تھک دے میں تا صبر کیتا کرو. اگر کوئی بندہ گالی گلوچ دے وے صبر کیتا کرو. یحییٰ بن معین نامی اللہ دا ولی گزریے ایک بندہ کو مندے کڑھن لگ گئے تے یحییٰ بن معین چپ کر کے کھڑے ہوئے نا. ایک بندے ہے کہ جناب یحییٰ او بندہ تو کو برا دا کھڑے تو سا مندے دا جواب مندے نال کیوں نہیں ویرین دے. یحییٰ بن معین نے جواب دیتے جے میں مندے دا جواب مندے نال دیونا تو میں قرآن کیوں پڑھتا رہ گیا. میرے تعلیم پڑھنا دا فائدہ. صبر کرنا چاہیے نتیجہ کیا نکل سی خیر دے کم بیٹھا دسے نا. اللہ فرمے دے جن دے خارج گئے کرو پہلے اجازت کی دی کرو خیر پیدا تھی سوے. نمبر 2 جڑے ویلے مشکل وقت آوے صبر کیتا کرو خیر پیدا تھی سی. میرے نبی پاک دی صحابی ہے انہیں دیکھی جندہ نا ہے سیدہ ام سلیم انہیں گھر والے دا نا ہے حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ. ام سلیم دا بچہ بیمار ہے طبیعت کافی علیل ہے انہیں بستر تے چار پائی دے اتے سوتا ہوئے ہے اتے چادر پسا کے پاتی ہوئی سی. آخری کل پڑھ کے دم کریں دی رہ گئی ہے اللہ کے دعا کریں دی رہ گئی ہے. حضرت ابو طلحہ باہر لگے گئے نا اللہ کریم دے سامنے دعاواں پہ کریں دن تے پتر دیاں شفاواں پہ مانگ دینا. جڑے ویلے حضرت ابو طلحہ عشاء دے وقت اپنے گھر جائے دے دن جو بیٹا آرام نال سوتا ہوئے ہے لیکن بیٹا وفات پا چکا. حضرت سیدہ ام سلیم نے ابو طلحہ دی گھر والی نے اپنی آنکھ وچوں ایک ہنج بھی نہیں سٹی آہو فغا بھی نہیں سکی تھی فریاد بھی نہیں سکی تھی تے دھار پٹکار بھی نہیں سکی تھی. اپنے پتر تے چادر پا کے بیٹھی ہوئی ہیں اپنے خامند واسطے پانی چاہیے روٹی چاہیے کھانا پیش ودی کریں دیئے. یہ دکھائے صبر کرنا بڑا اوکھا کام ہے. پتر نوجوان فوت ہو چکا ہوئے گھر چوئے لاش لاتی ہوئے تے ماں دل تے پتھر رکھ کے چپ کر کے اپنے خامان دی خدمت کو لگی ودی ہوئے. میں سمجھتا ہی ہو جہاں کوئی تاریخی واقعہ آج تک پڑھانے جو نہیں آیا کہ جدی وڈی بات ہے خدمت محسوس نہیں سی تھی وانی تا ایرڑے کی درہ بیل آخر خامان دا سوم گئے خامان دا ارادہ تھے میں حق زوجیت ادا کراں اشارہ کیتے سی سیدہ ام سلیم نے انکار نہیں کیتا. بیٹے دی وفات ہو چکی ہے خامن دے صد دے اتے زوجیت دا حق ادا کرن واسطے سیدہ ام سلیم تیار ہو گئی ہے. محسوس نہیں سی تھی وانی تھا. حضرت ابو طلحہ سوم گئے نیندر پہ کرندن آرام دی تے ام سلیم دے اکھاں وچوں آنسو آ گئے ماں تڑپ دی پئی ہے تے حضرت ابو طلحہ آرام دی نیندر پہ سوم دینا. سارا کچھ کیوں ودا کیتے سی سینے تے پتھر کیوں ودا رکھے سی تاکہ میرے خامن کو بے آرام نہ تھی ماں ای کو بے آرام نہ کراں اے نہ ہوئے میرے خامن دن نیندر حرام تھی ونجے تو میں کو کیا مسئلہ. آخرکار حضرت ابو طلحہ سوم گئے صبح اذان ہوئی ہے. حضرت ابو طلحہ میں وضو کھڑے کریں دن تا پیچھو رومن دی آواز آئی ہے. حضرت ام سلیم رون دی کھڑی آئی. حضرت ابو طلحہ دن ام سلیم کیوں پہ رون دی آئی وہاں کے ویندے تپے ہو اللہ دے پیغمبر کو ڈسائے جا توڑا بیٹا رتوں کا وفات پا گئے جڑے ویلے تو ساں کوئی نہ آیا ہوئے توڑا بیٹا پہلے فوت ہو چکا. حضرت ابو طلحہ دن ام سلیم تیرے اشتر رومن بھی کوئن میری تھا آو فغا بھی کوئن میری تھی اے چڑا وڈا صبر کی تی. حضرت ابو طلحہ دی بیوی نے جڑا جواب دیتے او اپنے پلے پا کے ون ام سلیم آدھی ہے میرے سر دا تاجا میں اپنے اللہ کریم دا قرآن پڑھی ودیاں
اللہ کریم نے فرمائے جے مشکل وقت جو صبر جا کرو اللہ خیر دے دروازے کھول لے سی اللہ پاک نے فرمائے جے اوکھے وقت جو صبر جا کرو اللہ خیر دے دروازے کھول لے سی ابو طلحہ میں صبر کیتی رہ گئی ہوں میں صبر کیتی رہ گئی ہوں تاکہ تیرے آرام وچ خلل نہ آوے روندا روندا نماز تے لگا گئے اللہ دے پیغمبر نماز پڑھیں دے کھڑن حضرت ابو طلحہ دے روون دی آوازاں جا پین آپ نے فرمایا کون آئی روون والا ابو طلحہ دے میں آمی اللہ دے نبی فرمایا کیا وجہ ہے اللہ دے نبی میرا بیٹا وفات پا گئے تے فوت بھی رات ہوئے میری گھر والی نے صبر دی حد کر دیتی ہے یہ اپنی گھر والی دا صبر بیٹا دسیں دے میرا نبی ام سلیم دا صبر سن کے زارو قطار روندا امام کائنات نے نظرہ آسمان والا کیتیاں فرمایا اللہ ابو طلحہ دی گھر والی تے رحم کر آج تک میں محمد کریم نے یو جیاں صبر نہیں دیٹھا نوجوان بیٹا وفات پا ونجے تے ماں صبر کرے آہو فغا نہ کرے او دنیا کائنات والے او خیر منگ دے ودے ہو ہر ویلے خیر چاہ دے ہو ہر ویلے خیر دی تمنا کریں دے ہو اللہ کریم نے فرمائے اگر تُسا صبر چا کرے سو میں اللہ دا وعدہ ہے میں اللہ خیر دے دروازے کھول دے کیا کرنا چاہیے اللہ دے نبی میں ہاتھ چاہتے یا اللہ انہیں رات حق کے زوجیت بھی ادا کیتے برکت پا تے این پوتر کینے بھی چنگا پوتر نصیب میرے نبی دعا کیتی خیر دی کہ نہ کیتی اللہ اکبر خیر پیدا تھی لیے بندہ صبر کرے کیسی خیر صبر کرنا لے گھر جھیڑے نہیں تھی دے اے خیر نہیں صبر کرنا لے دا مال نہیں مقدا اے خیر نہیں اوہ صبر آلے دے نال اللہ ہوں دے اے خیر نہیں صبر آلے کو کریں بلڈ پریشر نہیں تھی دا اے خیر نہیں صبر آلے دے نال اللہ دی مدد ہوں دی ہے کیا اے خیر نہیں اللہ فرمے دے اوے کپاہ بھاگ کپاہ نہ تھے کرو مشکل وقت آوے مصیبت دا وقت آوے دکھا وقت آوے والا ان صبر تم لہو خیر للصابرین اگر تسا صبر چا کرو میں اللہ تمہارے واسطے خیر دے دروازے کھول دے چاہیے خیر چاہیے خیر کتی کم ڈس گیا بولو لو کتی کم پہلا کام ہے کہ جنا جیندے گھر ونجنے پہلے کیا کرنے بولو کیا کرنے سکی بھین دے گھری ونجنے تو کیا کرنے جیندے گھر ونجنے پہلے کیا کرنے نمبر 2 جڑے والے مشکل وقت آوے کیا کرنا چاہیے سارے ڈسو یہ تریجا مقامی بھی ذرا توجہ میری طرف کر وقت انتہائی تھوڑا ہے میں تے کو بات نہ سنا جانا اللہ کریم دا قرآن سورت نا سورت البقرہ آیت نمبر 215 تے کو قرآن سنا کے خیر دے کام دے سینا اللہ کریم نے فرمایا یسألونک ماذا ينفقون اے میرے پیغمبر اے میرے بندے توڑے یار توڑے پوچھ دے ودن خرچ کرن دے بارے پوچھ دے ودن خرچ کرن دے بارے پوچھ دے ودن خرچ کرن دے بارے اے آدن خرچ کرنا چاہیے تا کتھاں خرچ کرنا چاہیے توجہ اے پوچھ دے ودن توڑے کنے جو خرچ کتھاں کرنا چاہیے اے میرا پیغمبر انہا کو ڈاس دے قل ما انفقتم من خیر میں اللہ کریم دا پہلا مشورہ ہے انہیں خرچ کیتا کرن جڈا بھی خرچ کرے سن خرچ کرن چا خیر کنہیں سمجھاؤ ہے پیسے کٹھے کرن نال بچ دن حالانکہ کٹھے کرن نال بچ دے بولو بچت کرن نال پیسے بچ دے ویل لکل ہمزۃ لمزہ الذی جمع مالا وعددا یحسب ان مالہ اخلدا یہ سمجھئے پیسے ول پیا صندوقاں چ لکیں دے جتی پرانی پھٹی کپڑے ٹاکیاں لگے گگاں مگاں لگیاں ہویاں دھانتا دھونتا کوئی نہیں صفائی دا خیال نہیں کریں دا اولاد تے خرچ نہیں کردا بچت پیا کریں دے میں امیر بنا میں بینک والا بنا میں پیسے والا بنا اللہ فرمے دے کو سمجھاؤ میں اللہ دا قرآن سناؤ کٹھے کرنے چ خیر نہیں لوکھوں دے اوتے اندر جڑا بچت کر کے کٹھے کرے گھاٹے خسارے ہو بھنے دے جڑا بچت کر کے کٹھے کرے عدالتیں چ پٹواریوں کو یا دنیا کائنات دے تحصیلداروں کو یا حرام مقامات تے او خرچ کریں دے جڑا بچت کر کے کٹھا کرے انہیں کو دسو میں
میں اللہ کریم دا مسئلہ سناؤ سورۃ سورۃ البقرہ ہے اللہ فرمائے دے ما انفقتم من خیر خرچ کریں دے راسو میں اللہ خیر پیدا لسی پانی پاون نال ود دیئے جتنا پانی پاؤ اتنا ود دیئے علم جتنا پڑھاؤ ود دے تے پیسہ جتنا خرچ کرو ود دے تجربہ ہی وے تو سانسوئے مول سب نہیں کھالے پیسے خرچ کرنے نال تو پیسے گئے ودھے کنو قرآن تے یقینی وے قرآن عذاب ود دے کیا خیال ہے خرچ نال ود دن کہ نہیں ود دن یہ سنی وے گال ایک دا لاکھے کاکھ دا لاکھے دیندے نہیں دینا خرچ کرو اللہ دے سی کیونکہ اللہ دا وعدہ ہے جنہیں ویلے ساری جیب جیڑی کشے آئی ایسا ہوتا کر دیتی ہے خارچ ہون ساکو آگو واسطے کشے دیونی ایسا نہیں سی دیونی کیا خیال ہے آپ پہ دیتی جلے جیب خالی ہے جنا جیب پہلے کی نے بھری ہوئی ہے دیسی ایمان نال 10 گلاس پانی دا ہوئے اگر گلاس بھریا ہویا ہوئے بھلا یہ بیا پانی آ سکتے بینک پہلے کے بھری پہیا والا برکت مٹی پیچھے چنگا تھے بارشاں آئے وہ پہلے کی نے بحال نہیں کھچا ایک گلاس خالی تھی سی دین دے ویچ کشے بھی ہو سی بینک خالی کر کے خرچے کرے سوتے اللہ برکت پیسی نہیں سمجھ آئی اچھا اللہ سائیں آئے مسئلہ سمجھ آگئے اگلی گل کیڑی ہے اللہ پاک اللہ فرمے دے ہونے اے ڈساں خرچ کرنا کتھا ہے ڈساں 4 ڈبیاں جو سگریٹ جہاں روز پیو بہوں بڑا اللہ خیر کرے سی کیویں روز ہی میں بندہ بھی آئی کوچنا جو تماغ خود کی دی وجہ گار اکا سبزی نہ گھنے مرگی دا گوشت کدھائی نہیں گھن کے گیا تماغ خون نے سی آگے مائیں پیمنا ہوں دیتے سوانی کچھ ہی لگتا ہی ولی ہے سوانی پتہ کی میں لگتا ہے حقہ تازہ کر ہی لگتا ہے سوانی کو آئی دی تازہ کی دیا تے تھوڑا جا بکھائی رہے ہو بکھیں جے اینچی بکھیے گاٹے پائے آپ جا چھوڑ وے دے کہیں ملے وہ بکھاوڑا لی گاٹے ہیں یہ سی بکھیندہ رہ گئے ایمیں خرچ کیتی ہو ہمت کیتی ہو سیرٹا پیتی ہو حکے شکے پیتی ہو کائیں پوچھڑے تو آرے کہ نگری آ پڑی آپیں جلے آمدنی دا ذریعہ تیسی فصلیں دیا بارشاں آپو سے ہر شاید بات ہی پوسا دساں کتنا خرچ کرنا کوئی بولو دساں یا اللہ دساں کتنا خرچ کرنا اللہ فرمائے دے خیر دے کم دسنا بیا خیر دے یا اللہ کتنا خرچ کرنا دے اللہ فرمائے دے جے خرچ کرنے وے جی اللہ فرمایا پہلے نمبر دیں فَلِلْ وَالِدَيْنَ تو سمجھ آگئے کہیں دیتے خرچ کرو مجبوری ہے مولی شبائی ساکہ نہیں تھی نا اپنے پیو ماتے خرچ کرو اللہ فرمائے دے کہیں دیتے ہیں بولو یار کہیں دیتے خرچ کرنے پیو ماتے خرچ کرنے ادھے دیکھیں جوان شکایتاں لائیے اللہ دے نبی میرے ابے میری مرضی دے بغیر پیسے میرے چاہگی دینا نبی سی فرمائے اچھا کیا کروں سڈو ہی کون پوچھو بغیر اجازت دے میرے پیسے کیوں چاہتا نسی نبی پاک نے فرمایا یار ونجو ہی دے ابے کو سادا ہو اے بڑھڑا بیچارہ گھر بیٹھا ہوئے بندے آکے سنی آلی تو کو سرکار پیسہ دینا آمنہ دے لال پیسہ دینا بڑھڑا ہی میں گھروں نکھتے لکڑ دے آسرے دے تے اکھاں وچوں آنسو ہیں نا دل روندا ویندے جو کل تو کی دی انگل پکڑ کے کو ٹوریندہ رہ گیاں ایجاں گدگیاں ملیندہ رہ گیاں ایجاں صفائیاں کر کے کو پلیندہ رہ گیاں آج میں جاں شکایتہ مجھ لین سی جب میں کو نبی پاک دے سامنے رسوا ودا کی تے سی ایک ہی جیاں بیٹھا ہے یا اللہ انجی اولاد نہ دے آتے چنگا اے ابا روندان دے تے گھروں نکل کے نبی پاک دیا عدالت جوے نہ پے اے اچانک میرے نبی دے سامنے ہے پتر بھی بیٹھا ہوئے ہے پتر مدائی ہے ابا ملزم ہے امام کائنات جی میں حاضر ہاں ایدہ بابا نبی پاک نے فرمایا ابا جی جڑے ملے گھروں نکتے ہو جڑا کچھ سچین دے اندے آوے پہلے اوتے دساؤ کیا سچین دے اندے آوے اللہ دے نبی تو آکو کی میں پتہ لگائے تو میرے دل دا معاملہ ہے نبی پاک نے فرمایا تیرے دل دیاں پھڑا سام میں کو اللہ کریم نے جبریل دے ذریعے دسائن جڑا دل دیاں بھاواں کردان داویں جڑے دل دے حالات دسیں دان داویں ذرا دستا صحیح میں پورے مجمع کو سناون جانا اے بڑھڑا میرے نبی سہیں دے کٹھے آکے کھڑ گئے ادھے اللہ دے نبی
میں سوچے نام او بھی تویلا جدائیں جا انگلی پکڑ کے ٹوریں دے رہ گیا سے او بھی تویلا جدائیں دا دکھ اپنا دکھ سمجھیں دے رہ گیا سے او بھی تویلا جدائیں وجہ سیال دیا راتا آپ بکھیں سن دیا سے ایکوں ضرور کھویں دیا سے میں یہ کوئی سوچے نہ آیا اللہ دی قسم ہے اے بڑھڑا حال کھڑا دیں دے میرے نبی ہزاروں قطار رون دے بیٹھے نا امام کائنات نے فرمایا وہیندہ پترا نوجوان وہ کملا جی اللہ دے نبی فرمایا وڈا ظلم کی تھی ابے دی شکایت لاکیں وڈی زیادتی کی تھی ای بابے دیاں شکایتاں لاکیں تو بھی اپنے ابے دائی میں تیرا سارا مال بھی تیرے ابے دے خبردار خبردار ابا جیڑی شد اللہ کے چاہوے انجا شکایتاں نہ لیا کرو اللہ پاک نے فرمایا لوگو اگر میں اللہ کو راضی کرنے دی خاطر خرچ کریں دے ہو تو پہلے پیو ماتے خرچ کیتا کرو ابے دے کپڑے گھن دیتے کرو ابے دی پگڑی گھن دیتے کرو اماں کو کپڑے گھن دیتے کرو پیو ماتے خرچے پورے کرو اللہ کریم خیر دے دروازے کھول دے پیو دی پٹکی کہنی تے سنگت دا سارا خرچہ سارے دیں اندے موبائل دا خرچہ اندہ کھاونا پیونا اندی ہوٹل اندی جتی اندے کپڑے ہے تے زندگی ہے ابا بیچارہ گھر بیٹھے وال چولے کو ٹاکیا لا کے باندھے نہ تے کو شرم ساری آئیے نہ کنی سوچ آئیے بڑے دھڑلنے نال آدھا بیٹھا ہوں دے بابا سادگی دا دورے کیا کروں نال آہائی نکل پندی ہے اللہ فرمے دے خرچ کرنے پیو ماتے کر خرچ کرنے رشتہ داریں تے کر خرچ کرنے یتیمیں تے کر خرچ کرنے مسکینے تے کر خرچ کرنے مسافریں تے کر یا اللہ نتیجہ کیا نکل سی اللہ فرمے دے والاقربین والیتاما والمساکین وابن السبیل وما تفعلوا من خیر فإن اللہ بہی علیم اللہ فرمے دے سارے خیر دے کام منی یتیمیں دے سر تے شفقت ہاتھ رکھ کے انہاں کو خرچہ نے انہاں خیر دا کام میں وہ جنہ دے گھر چلیں جو بھانا بلے انہاں دی کنی دیگڑی دا سامان گھن کے دے انہاں خیر دا کام میں ابے اممہ دے کپڑے سنبھالنا خیر دا کام میں اگر چاندی میں اللہ کی نے خیر ملے تا پیو ماتے خرچے کیڑی شاید ہے کیڑی شاید ہے نبی صلی اللہ علیہ وسلم کے نے حضرت انس پوچھدن غالباً حضرت بلال پوچھدن ایک زینب نامی عورت آئی بیٹھی توارے کے مسئلہ پوچھ دی آپ نے فرمایا ایو زیانی وہ کیڑی زینب نامی عورتاں دا ڈھیر اللہ دے نبی فلان زینب آپ نے فرمایا پوچھ کیا آدھی ہے اللہ دے نبی میں مالداراں پیوں ڈاڑے کلو میرے کنے پیسہ ہے جڑا میرا خاواں دے نا او غریب ہے مستحق ہے جے میں صدقہ کرنا چاہواں تے آپ نے خاواں کو دے سکتی ہیں نبی سے فرمایا بلال زینب کو آکر ڈتا کر تو اپنے خاواں کو دے سے اللہ تے کو ڈبل ثواب دے ایک رشتہ داری پلندی پہ ہو سیں تبھی صدقہ کریں اساں کریں اپنے آلے پاسے توجہ نہیں کی تھی کام خیر دے لے شمی بولو اذان کی تھی ساڑھے تھے گال موگی کتی کام خیر دے ترائے چیزیں تے عمل تھی پوے اوہ گالی ڈھیرن خیر دے کام ڈھیرن قرآن جائے تا بھریاں پہن فلانا کام خیر دا فلانا کام خیر دا فلانا کام خیر دا حدیثاں بھریاں ہوئے ہیں دعا کرو اللہ خیر کرے تے اللہ سا کو خیر دے کام کرن دی توفیق دے پہلا کام ہے جڑا کہیں دے گھر وینے پہلے کیا کرنے دوجا کام ہے جلے مشکل وقت آوے کیا کرنے تیجا کام ہے جلے خرچ کرنے رکھیں دے تے کرنے ماں باپ تے رشتہ داریں تے غریبیں تے مسکینیں تے مسافریں تے دعا کرو اللہ سالے تے خیر کرے امت مسلمان تے اللہ خیر کرے اللہ سا کو خیر دے کام کرن تے سمجھن دی توفیق دے ملک فاروق عمر صاحب نے جڑے خیر دے جذبے نالے پروگرام رکھے اللہ اون دا خیر دا کام اللہ تعالی انہاں دے اوتے رحم کرے انہاں دے غالباً بھائی بیمار ہیں دعا کرو اللہ انہاں کو صحت دے کوئی بیمار ہوئے نا دعا کی تھی کرو اللہ انہیں کو صحت دے یہ بیمار بندے کے ہی پوچھا وانی کرو کہ ان دی بیماری کی میں پہ گزر دی تے تیمارداری بھی ٹور گئے کرو کی تھی کرو ان دی ادھی بیماری تھی تھیں ختم تھی وینی اللہ جتنا مسلمان بیمار ہیں اللہ انہیں کو شفا دے ملک فاروق عمر صاحب دے والد محترم کو اللہ جنت دے جڑے لوگ فوت ہو گئے میرے والد صاحب سمیت جنہیں دے والدین رشتہ دار دور دے قریب دے فوت ہو گئے اللہ سب دی بخشش فرماوے بڑے مبارک بات دے مستحق
مستحق ہو تساں قصبہ گگو دے علاقے والے لوگ اللہ تمہاری محبت قبول کرے قاری عاصم میر صاحب تمہاری جماعت دے خطیب ہیں ابھر دے خطیب ہیں لوگ بڑے شوق نال سندن بڑے شوق نال این کتھائی نہ ہوئے کہ دیوے تلے اندھارا ہوئے کول خدا پیر تے چول دا وٹا گھرو احترام ملے تے اللہ باہر بھی احترام دے دے دیندار سمجھ کے عالم قاری سمجھ کے قدر کیتی کرو اللہ انشاءاللہ تمہاری قدر کرے سی علماء دا احترام کیتا کرو ان دے اندر خیر ہے علماء دی قدر کیتی کرو معاملہ تعاون دا ہوئے تاں بھی ہمت کیتی کرو حوصلہ افزائی دا ہوئے تاں بھی ہمت کیتی کرو ایک روجے دی حوصلہ افزائی کر کے اگتے ودھو خیر دے کام میں اللہ خیر ہی خیر پیدا کر دے سی اللہ تو دعائے اللہ تعالیٰ سارے بھائی ملک فاروق عمر صاحب دے بھائی کو مکمل صحت عطا فرماوے اللہ جتنا مسلمان بیمار ہیں سب کو صحت رہے وما علینا الا البلاغ المبین یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یا اللہ سنیا سنایا قبول فرما یا اللہ سنیا سنایا قبول فرما عمل کرن دی توفیق عطا فرما یا اللہ جڑے تیرے بندے تیرے گھر دے اندر جمعینی میں سا کو جنت دے اندر بھی جمع فرما یا اللہ سارے دوستان دیئے خیرات قبول فرما یا اللہ بھائی فاروق دے بھائی کو یا اللہ مکمل صحت عطا فرما یا اللہ جڑے جڑے مسلمان بیمار ہیں سب کو شفا عطا فرما قرض داریں کو قرضے تو نجات عطا فرما پریشان حالوں میں پریشانیاں دور فرما للہیت خلوص نیت نصیب فرما اتفاق اتحادی دولت نصیب فرما یا اللہ ساری جرت نہیں ہے سانس میں شام برداشت کر سکوں یا اللہ سب ازمیشیں تم محفوظ فرما یا اللہ دکھیں تکلیفیں خساریں تم محفوظ فرما یا اللہ دینداری نصیب فرما یا اللہ دین دی محبت نصیب فرما یا اللہ آپس دا پیار نصیب فرما یا اللہ حرام قلو بچا حلال لپھن دیتے کھاون دی توفیق عطا فرما یا اللہ جب تلک زندگی بخشیں صحت والی ایمان والی سلامتی والی زندگی نصیب فرما یا اللہ ریاکاری تم بچا دکھاوے تم بچا للہیت خلوص نیت نصیب فرما یا اللہ دین دے ہدایت دی حفاظت فرما یا اللہ کشمیرین دی مدد فرما یا اللہ کشمیرین دی مدد فرما یا اللہ کشمیری مظلومہ دی مدد فرما یا اللہ چچینیہ دے مظلومہ دی مدد فرما یا اللہ فلسطینی مظلومہ دی مدد فرما یا اللہ جڑے جڑے تیرے بندے بندیاں مسلمان مومن موحد مظلوم ہیں انہاں دی مدد فرما یا اللہ مال رزق برکت عطا فرما یا اللہ گھاٹے دا مالک بھی تو ہیں نفع دا مالک بھی تو ہیں یا اللہ سب کو گھاٹیں کے بچا کے نفع خیر نصیب فرما یا اللہ سارے بالیں تے رحم فرما سارے گھر تے رحم فرما یا اللہ سجن دعاواں قبول فرما قبر دے عذاب تو بچا ہر قسم دی مصیبت تو بچا صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ واہل بیتہ وذریتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین جزاکم اللہ